اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تفکر ساعت خیر من عبادت 70 سنہ. توجہ تجھے میرا فرمایا جھٹ دا سوچنا جیڑی شاید ساڈے ختم ہو گئی میں وہ قدر کرانا چاہتا. فرمایا جھٹ دا سوچنا 70 سال دی عبادت تو افضل ہے. کی جھٹ دا سوچنا یہ نہیں کہ میں کیڑی فلم لیا کہڑے بال نو کتنے پاوا سکول فلان نہ کفر اسلام دے بارے سوچنا قبر اشر دے بارے سوچنا دھی بہن عزت دے بارے سوچنا ہے کیویں بچنی دشمن سجن دے بارے سوچنا کون ساڈا دشمن ہے کون ساڈا سجن ہے. سبحان اللہ. مولا علی مشکل کشا فرماندے 3 دشمن ہوندے نے. کتنے دشمن ہوندے نے؟ 3 دشمن. ایک بندے دا اپنا دشمن وہ دشمن ہے. بندے دے یار دا دشمن وہ بندے دا دشمن کہ نہیں. جڑا تواڈے یار دا دشمن ہے جے یار سچا ہے تہاڈا تسی دلوں دے اونوں یار بنایا جے تے کیا او دے دشمن نو اپنا دشمن نہیں سمجھو گے. تیسرا فرما دشمن دا یار دشمن دا یار کیا حکمت